تسی نوجوان ہی اس ملک کی تقدیر ہو. بس بڑی ہو گئی، کرکٹ میچ بھی جیتے، تسی ورلڈ کپ بھی جیتیا، لیکن برما دیاں چیخدیاں بچیاں دی آواز تے کسے نہ سنی. برما دیاں بچیاں چیخیاں تے ورلڈ کپ اگے کر دینا سی نا، بھئی اسی بچی ہے جیت کے آئے ہیں، تانوں کسے ہاتھ لانا ہے؟ نا، برما دیاں بچیاں دی حفاظت کرکٹر نہیں کر سکتا، برما دی بچیاں دی حفاظت محمد بن قاسم کر سکتا. بس اے تاریخی میرا جملہ یاد رکھنا. بیت المقدس کرکٹ دا کپتان کدی نہیں آزاد کرا سکتا. بیت المقدس جدوں بھی آزاد ہوئے گا تو صلاح الدین ایوبی دا کوئی نائب آ کے آزاد کرے گا. سومناتھ دا مندر کوئی کرکٹر نہیں توڑ سکتا. اے مندرہ تے جا کے جھک ضرور سکتے ہیں، اور مورتیاں تے جا کے دودھ ضرور پان گے اے جتنے سیاستدان ہیں. جدوں بھی سومناتھ دا مندر کوئی توڑے گا تو محمود غزنوی توڑے گا. بالکل ہے، میں تہاڈا بتاں دی حفاظت واسطے جناب سب کچھ کرن گے، تے بت کعبے دی چھت تے کوئی ڈھائے گا تے علی مرتضی ہی ڈھائے گا. ہاں جی، کیوں جی؟ تے عزا بت دے دو ٹکڑے، اے تے عجائب گھر وچ بت سجان گے نا، تے فلانا بت تے فلانا بت تے عزا بت دے دو ٹکڑے خالد بن ولید نے اپنی تلوار نال انج کیتے. حضور نے خالد بن ولید نوں بھیجا، فرمایا بت عزا نوں تو توڑ کے آ. تے خالد بن ولید فرماندے نے میں جدوں تو تلوار ماری تے کالی جی بھڑے شکل دی عورت وچوں نسی نکل کے اوہی وچ بیٹھ کے بک بک کردی سی. او نسی تے حال کردیا نسی. تے میں جدوں بت توڑیا تے خالد بن ولید فرماندے میں بت توڑ کے اعلان کیتا، تلک العزا ولن تعبد ابدا. فرمایا یہی عزا تھا، دور آ گیا، عزا کی عبادت نہیں ہوگی، حضور آ گیا. تو میں جڑی گل کر رہا، یہ کرکٹر اے تے بادشاہ اپنی عیاشیاں کر کے لندن چ آ گئے. انہاں نوں کی پتا برما دیاں بچیاں تے کی گزری. انہاں نوں کی پتا انہاں برما دیاں بچیاں نوں تھلے لٹا کے تے بت مات تے کیویں ترپے. انہاں نوں کی پتا ایک عورت دے گلے چ اس دے پتراں نوں لٹکا کے پھانسیاں کیویں دتیاں. انہاں نوں کی پتا ہے نوجواناں نوں ذبح کرن تو بعد انہاں دے گوشت کٹ کے انہاں دے کباب برما دے وچ کیویں کھوائے گئے. انہاں نوں کی پتا ہے کہ مسلماناں نوں ذبح کرن تو بعد اور گداں بلا کے انہاں نوں گوشت کیویں کھوایا گیا تے بت متا ڈھول کیویں کھڑکائے. انہاں بلے والے نوں یہ محسوس نہیں ہو سکتا، اے محسوس ہو سکتا تے نور الدین زنگی نوں ہو سکتا، اے محسوس ہو سکتا تے شہاب الدین محمد غوری نوں ہو سکتا، اس کسی نوں گل محسوس ہو سکتی تے قطب الدین ایبک نوں ہو سکتی، اے کسی نوں محسوس ہو سکتی تے زیاد کیوں جی طارق بن زیاد نوں ہو سکتی. بس اتنی بات ہے.